صدر محفل مخدوم رب نواز ہاشمی صاحب تہاڈے نال اظہار خیال کرنا چاہندے ہن۔ تاڑی نال استقبال کرسو، سٹیج تے آون جناب مخدوم رب نواز ہاشمی صاحب۔ کیا بات۔ واہ جی واہ، کمال ہے۔ کی پیغام دینا چاہندے؟ لیکن پیغام دے۔ نہیں پڑھدے۔ لے، اس توں پہلے ہن پڑھدے تے قاسم یا نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قابل قدر معززین، اہالیان علاقہ، نیڑے دور توں آون والے تمام بزرگ بھائی، عزیز دوست، اج دی محفل اک بزرگ دے آستانہ عالیہ تے حاضری ہے۔ اللہ والے او ہوندن، اک لفظ ہے فقیر، فقیر ذو معنی ہے۔ اک فقیر منگن والا ہوندا ہے، اک فقیر دیون والا ہوندا ہے۔ کیا بات ہے۔ اسی دیون والے فقیر دے دوارے تے آئے ہاں۔ تے انشاءاللہ فقیراں دے بوہیاں توں خالی کدی کوئی نہیں ویندا۔ عقیدت نال، محبت نال، اپنی محبت تے عقیدت دیاں جھولیاں وچھا کے بہسو نا، انشاءاللہ تعالیٰ، اللہ تعالیٰ اپنے رحم و کرم دے نال جھولیاں بھر دیسی۔ تمام دوستاں دیاں دلی خواہشات پوریاں ہوون۔ میں کوئی زیادہ گل بات نہیں کرنی۔ کجھ مشاعریاں دے ماحول ہوندن، کجھ سٹیجاں دے اپنے اپنے رنگ ہوندن۔ سارے دوستاں نے بڑی محبت نال ساڈے سارے عزیزاں دے کلام نوں سماعت کیتا ہے۔ میں صرف تھوڑی جہی گزارش کرنا، سب توں پہلے عقیدتاً، محبتاً صرف اک شعر، اس توں بعد اک چھوٹی جہی گل۔ مدینے دا شہر اے، جے مدینے دا ناں لیا ہاں ٹھریا تاں۔ اللہ تعالیٰ ساریاں نوں حضور دے روضے دی زیارت نصیب فرماوے۔ مدینے دا شہر اے، بس اے ہو گیا۔ مدینے دا شہر اے، اک عورتاں دا، اک لڑکیاں دا بڑا خوبصورت فنکشن ہے۔ اس دے وچ عورتاں لڑکیاں کٹھیاں ہوئیاں۔ انہاں دے وچ اک ایسی لڑکی ہے جس دے کولوں ایسی خوشبو آ رہی ہے، او دوسریاں اندازہ کردیاں، خیال کردیاں کہ ایہہ کوئی ایسا عطر ہے، کوئی ایسی پرفیوم ہے، کوئی ایسی خوشبو ہے جیہڑی باقی کسے کول نہیں ہے، اک لڑکی کول ہے۔ اس توں پچھیے نہیں ایہہ کتھوں لئی ہے۔ اپنا اپنا قیاس کر رہیاں ہن، او سن رہی ہے۔ جدوں انہاں دے قیاس مک گئے، اس توں پچھدیاں ہن کہ سانوں توں دس، ایہہ توں کتھوں آندا ہے؟ بس تمہید مک گئی، میں شعر پیش کر رہیا۔ او لڑکی انہاں ول توجہ کر کے آہدی ہے کہ نہ اے چنبہ اے مروا اے، نہ اے عنبر اے اشہب۔ کیا بات ہے ساجی، ماشاءاللہ۔ نہ اے چنبہ اے مروا اے، نہ اے عنبر اے اشہب۔ کستوری تے گل سرخ تے صندل وی تاں اے نہیں۔ کیونکہ او قیاس آرائیاں کر رہیاں نے، گلاب ہووے، چنبیلی ہووے، مروا ہووے، فلاں عطر ہووے، فلاں۔ لیکن او کی آکھ رہی ہے؟ تہاڈے قیاس غلط ہن۔ نہ اے چنبہ اے مروا اے، نہ اے عنبر اے اشہب۔ کستوری تے گل سرخ تے صندل وی تاں اے نہیں۔ جیہڑی ہاشمی اے نور مدینے دی اے خوشبو، میرے پاک محمد دے پسینے دی اے خوشبو۔ جیو، جیو، جیو۔